نحمده ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ محبت کے ساتھ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ تے مولا ہور نہ منگا تے تو تے مینو یار دے دے سے پہنچا دے تے جتھے جھاڑو دینے فرشتے وہ سونا شہر مدینہ وکھا دے تے جنہ گلیاں وچ ہو ریا دل بری تردا تے انہاں گلیاں دی خاک بنا دے تے جے مولا سب دے کرم کرے تے سانو سونے دا دیدار کرا دے۔ مل کے آکھو سبحان اللہ۔ تے جد میں مراں سرکار دا نام لے کے تے دفنان والے کرمے کما چڈیو تے جڑا جاندا ہووے مدینے نو تے اسے رات قبر بڑھا چڈیو تی کفن تے لکھ کے نام ہو سرکار والا تے کفن گل میرے وچ پا چھڈیو تے بند قبری سردار دی کرن لگیاں ہو مٹی شہر مدینے دی پا چھڈیو۔ تمام تعریف اس رب العالمین کی ذات کے لیے جو تیرا میرا سب کے پالنے حال ہے۔ اللہ کی بارگاہ میں کریم اجبالا کی بارگاہ میں ہدیہ درود و سلام کے بعد سامعین محترم پیارے بچوں عزیز و اقارب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا جمعۃ المبارک بڑی شان بڑی برکت والا ہے اور خاص کر میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی امت کے لیے یہ آج عید کا دن ہے۔ جمعے کا دن بولو یار، عید کا دن ہے، جمعے کا دن عید کا دن ہے، اور یہ عیدیں مقدر والوں کو ملتی ہیں۔ عید بھی ہو، کریم آقا کا دن بھی ہو، کریم آقا کی محبت بھی ہو، اور حضور کی بارگاہ میں درود و سلام بھی پڑھا جائے تو اس سے بڑی خوشی کی بات کوئی نہیں ہے۔ کریم آقا کا فرمان علی شان
جمعہ میری امت کے لیے بہت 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 اہمیت کا حامل ہے. جو بندہ بھاگتے ہوئے جمعے والے دن سب سے پہلے آئے، اللہ اسے ایک اعلیٰ اونٹنی کے برابر ثواب عطا فرماتا ہے. اعلیٰ اونٹنی کے برابر ثواب عطا فرماتا ہے جو پہلے آتا ہے. پڑھنے سب جمعہ آتے ہیں. جو اس کے بعد پہنچا اسے ایک اعلیٰ نسل کی گائے کا ثواب ملتا ہے. ان کے بعد آنے والا بھی جمعے کے لیے آتا ہے، اسے ایک اعلیٰ بکری کے برابر ثواب ملتا ہے. اس کے بعد پہنچا اسے ایک مرغی کے برابر ثواب ملتا ہے. اور جو آخر پہ آیا اسے مرغی کے ایک انڈے کے برابر ثواب ملتا ہے. وہ جمعہ پہلے بھی جمعہ پڑھنے آئے، دوسرے بھی جمعہ پڑھنے آئے، لیکن فرق کیا ہوا؟ فرق کیا ہوا؟ جو پہلے آیا اسے ثواب اونٹنی کے برابر، جو بعد میں آیا اسے گائے کے برابر، جو اس کے بعد آیا اسے بکری کے برابر، جو اس کے بعد آیا مرغی کے برابر، اور جو آخر پہ آیا اسے ایک انڈے کے برابر ثواب ملے گا. فرق نہ ہوتا تو یہ طریقہ کبھی نہ بنتا کہ کہاں مرغی، کہاں گائیں، کہاں بکری اور کہاں اونٹنی. حضور نے، میرے کریم لجپال آقا نے فرما دیا، میرے پیارو، میری پیاری امت، جس محبت کا اظہار تم کرو گے اللہ تمہیں اتنا ہی اجر و ثواب عطا فرماتا جائے گا. اکثر دیکھتے ہیں کہ جمعے والے دن لوگ لیٹ آتے ہیں. قبلہ قاری صاحب، استاد محترم، حضرت شخصیت عالم اسلام کا بہت بڑا نام، مجاہد سنت، فخر سنت، استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد ظفر الدین صاحب کی مسجد میں نے جتنی رونق دیکھی ہے بہت کم جگہ پہ ملتی ہے. محبت بھی بڑی ہے، ادب بھی بڑا ہے. لیکن جمعے والے دن اکثر لوگ نماز جمعہ جماعت کھڑی ہونے سے چند لمحے پہلے آتے ہیں، حتیٰ کہ پہلے آنے والوں کو ثواب زیادہ ہے، اجر و ثواب زیادہ ہے، محبت زیادہ ہے، مقام زیادہ ہے. پتہ بھی ہو اور پھر ہم لیٹ آئیں تو یہ ہماری کم عقلی ہے یا کم ظرفی ہے. اللہ تبارک و تعالی ہمیں مسئلے سمجھنے کی توفیق عطا فرمائے، اور اللہ پاک استاد محترم کو صحت کاملہ عطا فرمائے. آپ کی محبتیں ہمارے ساتھ ہیں. لجپال کریم آقا کے غلام ہے جس کا نام ہے عبد الرحمان جامی. عبد الرحمان، بولو یار، عبد الرحمان بڑا خوبصورت آقا کا غلام ہے. شاعر نے شعر لکھا ہے کہ میرا عشق بھی رومی برگا نہیں، تے میری جامی برگی ٹور بھی نہیں، پر میں قسم خدا دی کھانا وا کہ میرے آقا جیا کوئی اور بھی نہیں. عبد الرحمان جامی آقا کا پیارا غلام، درود و سلام پڑھتا، محبت کا اظہار کرتا، دن رات اٹھتے بیٹھتے کریم آقا کی بارگاہ میں ہدیہ محبت پیش کرتا. کچھ لمحے، کچھ مہینے، کچھ ہفتے، کچھ سال گزر گئے، طلب بڑھ رہی تھی کہ میں بھی جاؤں در مصطفیٰ پہ سلام کر کے آؤں. میں بھی جاؤں در مصطفیٰ پہ، بولو یار، در مصطفیٰ پہ سلام کر کے آؤں. یہ عشق ہے، محبت ہے، جنون ہے. عبد الرحمان جامی کی طلب بڑھ رہی ہے. اتنا عشق. ادھر شاعر کی قلم ملی اور شاعر نے کہا کہ عشق دیا اکا نہیں لایا جان دیا. مل کے کہہ دیجئے کہ عشق دیا اکا نہیں لایا جان دیا، لگ جان پیر نہیں بجھایا جان دیا.
بجھائیاں جاندیاں اور تن من وار کے حسین دسیا کہ تن من وار کے حسین دسیا کہ تن من وار کے حسین دسیا کہ ایویں تے نہیں غریب نہ کٹائیاں جاندیاں. مل کے کہی ذرا سبحان اللہ. کہ ایویں تے نہیں غریب نہ کٹائیاں جاندیاں لگ جان پھر نہیں بجھائیاں جاندیاں. کریم آقا دے پیارے غلام حضرت عبدالرحمان جامی تڑپ دے زالو قطار پیروں دے نے دن گزر جاندے نے ہفتے گزر دے پے نے مہینے گزر گئے نے کئی سال گزر گئے نے پر عبدالرحمان جامی تیری ادب تے تیری محبت تے قربان جاواں دن نو چل دے بھی حضور تے درود پڑھ دے نے رات دے آخری پیر بھی حضور تے درود پڑھ دے نے جے سوندے نے تے حضور دی بارگاہ درود پڑھ دے نے یہ کھاندے نے تے حضور دی بارگاہ درود و سلام پڑھ دے نے. ادھر میرے کملی والے آقا اپنے غلام دا درود پہ سن دے نے تے مسکرا کے کہندے نے اوے عبدالرحمان جامی تیری خیر ہوے. میرے کریم آقا پہ سن دے نے تے پہ کہندے نے میرے عبدالرحمان جامی تیری بولو یار تیری. ہو سکتا کہ سادہ کچھ اختلاف ہوئے کہ اساں درود اتھے پڑھا میرے مصطفیٰ کریم آقا مدینے پاک گنبد خضرا وچ اپنے غلاماں درود سنتے پے ہوویں. مختلف رائے ہو سکدیاں. حضرت سلیمان علیہ السلام اللہ پاک دے پیارے نبی اللہ نو اللہ پاک نے بڑی طاقت عطا فرمائیاں بڑے مقام عطا فرمائے. ہوا تے آپ دی حکومت زمین تے آپ دی حکومت دریا صحرا تے آپ دی حکومت اگ تے آپ دی حکومت جنات تے حضرت سلیمان اسلام دی حکومت. عرض کی تھی سونیاں بڑا کرم فرمایا ہی رب دے آرزو کی تھی مولا بڑا کرم فرمایا سونے ربا پر آرزو ایک ہوئے ربا مقام عطا کیتے یہ مقام سارے لے لے تے پیارے محمد عربی دی غلامی عطا فرما دے. میرے بھائی تجھے تھوڑے قریب آ جاؤ اگے آ جاؤ ذرا. لفظ ذہن چ دل چ بہانا کہ حضرت سلیمان اسلام عرض کی تھی مولا ساری چیزاں لے لے ساری چیزاں بولو یا ساری چیزاں لے لے عطا کے کر غلامی مصطفیٰ عطا فرما. حضرت سلیمان علیہ السلام چلتے ہیں او آسمانہ دے وچ موجود نے. قرآن پاک دی ایت دے اندر سورت دے اندر اللہ پاک نے قرآن کے اندر 2 رکوع فرمائے کہ چیونٹی نے آواز دی چیونٹیوں کٹھیاں ہو جاؤ. او دیکھو حضرت سلیمان علیہ السلام دا لشکر پہ آندا ہے کتے پیراں تلے آ کے مدیاں نہ جاؤ مر نہ جاؤ. کہ سلیمان علیہ السلام آسمان تے بیٹھ کے چیونٹی دی آواز پہ سن دے نے تے دعا کی کرتے نے مولا ساری چیزاں لے لے تے غلامی ہے بولو یار غلامی ہے مصطفیٰ عطا فرما دے. تے حضرت سلیمان چیونٹی دی آواز پہ سن دے نے. جلے حضرت سلیمان علیہ السلام زمین تے آئے چیونٹیاں نو کٹھا کیتا. سلیمان نے فرمایا او چیونٹی کتے وے جنہیں مینوں ویکھیا میرے لشکر نو ویکھیا تے ویکھ کے کہندی ہے چیونٹیوں کھٹا چلیاں جاؤ اپنی غاراں چلیاں جاؤ. پیارے سلیمان علیہ السلام دا لشکر آ رہا ہے کتے پیراں تلے آ کے مدیاں نہ جاؤ. اس چیونٹی نو بلا کے پیار کیتا تے کہن لگے کمال ہے تیری نگاہ دی تیری نظر دی تو کتے ویکھیا پیارے سلیمان علیہ السلام دا لشکر پہ آندا ہے تے چیونٹی آواز دے کے کہندی ہے او پیارے سلیمان علیہ السلام او نگاہ تے بڑی دور ویکھ سکتی ہے بڑی دور تک ویکھ سکتی ہے پر قربان جاواں تہاڈی سماعت دا میں گل زمین تے کیتی ہے تساں عرش تے بیٹھ کے سن لیا ہے. یا
तुसां गल जमीन ते बह की कीती है कमाल ते तुहाडा अर्श ते सुन लिया। अगर सुलेमान अलैहिस्सलाम चिंटी दी आवाज सुन के जवाब दे सकते ने ते मेरे आका अपने गुलामां दा पढ़िया दरूद नहीं सुन सकते? मेरे आका करीम लजपाल आका हजरत सुलेमान ते गुजारिश करते रहे ना मौला मौला कि मैनू आका दी गुलामी अता फरमा दे, आका दी गुलामी अता फरमा दे। वही सुलेमान अलैहिस्सलाम अगर वो चिंटी दी आवाज सुन सकते हैं ते थोड़े ते मेरे करीम आका गुलामां दा पढ़िया दरूद नहीं सुन सकते? कुर्बान जावा नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, उलमाए अहले सुन्नत। हजूर नहीं बिस्मिल्लाह। हजरत सुलेमान अलैहिस्सलाम दी अगर चिंटी दी आवाज सुन लई, अगर चिंटी बोले ते प्यारे सुलेमान अलैहिस्सलाम सुनन ते प्यारे सुलेमान अलैहिस्सलाम दुआवां रब कोल पै करदे ने मौला मैनू प्यारे आका दी गुलामी अता फरमा दे। कुर्बान जावा सुलेमान अलैहिस्सलाम दी समात दा आलम है। हजूर में पानी फरमा अगर सुलेमान अलैहिस्सलाम दी समात दा आलम है ते मेरे आका ते गुलाम दरूद पढ़ते मेरे आका सुनते ने, फिर क्यों ना किए कि अरशां फरिश्तां ते सरकार दी शाही आखो ये सारी दुनिया रब सोने दी बनाई है। सारा मकाम रब ने अता फरमाया, प्यारे महबूब ने अता फरमाया। अल्लाह पाक ने कौसर दे खजाने मेरे आका नू अता फरमाए। मेरे आका दा प्यारा गुलाम अब्दुर्रहमान जामी आका दी दुरूदो सलाम पे पढ़दा है। दुरूदो सलाम पढ़दियां पढ़दियां अर्ज कीती, सोहणियो काफले वालो किथे चले हो? ये बड़ा प्यारा काफला है, बड़े प्यारे लोग ने ते काफले सरदार ने किया है असी हज वास्ते जा रहे हैं, हजूर दी बारगाह च जा रहे हैं। अब्दुर्रहमान जामी ने अर्ज कीता मैनू भी नाल ले चलो, मैं भी आका दे रोज़े दी जियारत करना चाहना वा। बड़ा प्यारा आशिका दिन रात आका दी दरूद पढ़ना वा। काफले दे नाल चल पे, काफले वाले भी खुश, अब्दुर्रहमान जामी भी खुश। चलदियां चलदियां रात हो गई, काफले वाले ने पिड़ाव कीता, काफले वाले रुक गए। जब रात आखिरी पैर होया काफले दी सरदार दी अख लगी, मेरे कमली वाले तशरीफ ले आए, मेरे कमली वाले आका तशरीफ ले आए। मेरे आका ने फरमाया है काफले दी सरदार तेरे काफले दे अंदर एक शख्स आंदा पिया है जिसका नाम अब्दुर्रहमान जामी है। उसनु हुक्म फरमाओ, उसनु हुक्म फरमाओ कि रोज़े रसूल दिन आवे। अब्दुर्रहमान जामी दा हुक्म, मेरे आका दा हुक्म अब्दुर्रहमान जामी वास्ते। अब्दुर्रहमान जामी ते काफले दे सरदार रुक गए। रात तड़पदियां गुजर गई, सवेर होई नमाज अदा कीती। अब्दुर्रहमान जामी दे काफले दे सरदार पूछते ने अब्दुर्रहमान जामी कौन है? अब्दुर्रहमान जामी आका ते दरूद पढ़ते होया आका दा नारा बुलंद करते होया आंदा है कि मैं अब्दुर्रहमान जामी हां, मैं अब्दुर्रहमान जामी हां, मैं अब्दुर्रहमान जामी हां। ते काफले सरदार ने क्या अब्दुर्रहमान जामी रुक जा। मेरे लजपाल करीम आका ने हुक्म फरमाया है कि अब्दुर्रहमान जामी नू हुक्म करो कि रोज़े रसूल ते ना आवे। ये राज रब जानदा या रब दा महबूब जानदा। जिवें तुसां बैठे हो तुहाडे नाम भी रब जानदा है ते रब दा महबूब जानदा है, तुहाडे कम भी जानदा है, तुहाडे दिलां दे हाल भी जानदा है। कुर्बान जावां अब्दुर्रहमान जामी रुक गया। किबला कारी सब मधुर बिस्मिल्लाह। उस्ताद मोहतरम दा हुक्म है और इन्हां दी मैं तेनू सबक सुना रहा हां। अल्लाह पाक नूं इज़्ज़त दा फरमाए। अब्दुर्रहमान जामी काफला रुक गया। काफला सुबह हुई ते चल पे अब्दुर्रहमान जामी रुक गया। अब्दुर्रहमान जामी रुक गया, काफला चलिया गया। काफले चलते काफले के पीछे बकरियां का रेवड़ आ रहा है। अब्दुर्रहमान ही बकरी दे
रेवड़ दे विच रिंगदा होया तड़पदा होया घुटनियां दे पर चलदा होया आका दे दरूद व सलाम पढ़दा होया जा रहा है चलदा जा रहा है आका दी मुहब्बत दा इजहार करदा है आका दी बारगाह दरूद व सलाम पे पढ़दा है ते ज़ारू कतार होंदा है आंदा है सबसे गुंबद वाले मंजूर दुआ करना जब वक्त नज़ाए तो दीदार अता करना। है सबसे गुंबद वाले मंजूर दुआ करना है मिल के आखिए है सबसे गुंबद वाले मंजूर दुआ करना जब वक्त नज़ाए तो दीदार अता करना। अब्दुर्रहमान जामी तड़पदा होया हुजूर दे दरूद व सलाम पे पढ़ता है काफिले वालों ने रात हो गई पिड़ाव कीता जब रात दे आखिरी पैर होया मेरे करीम आका दी काफिले दे सरदार नू ज़ियारत नसीब हो गई ते काफिले दा सरदार रो के अर्ज करदा सोनिया हुक्म करो मेरे आका ने फरमाया है काफिले दे सरदार तेनू मना कीता ही कि अब्दुर्रहमान जामी नू आखी मेरे दरे मुस्तफा ते ना आवे अर्ज कीती सोनिया नहीं आ रहा मेरे आका ने फरमाया सुन ओ तेरे काफिले दे अंदर नहीं है पर तेरे काफिले दे पीछे बकरियां दे रेवड़ आ रहा है ते रोंदा होया तड़पदा होया मेरी बारगाह दरूद व सलाम पढ़दा होया आ रहा है ते नाले कह रहा है कि मेरा इश्क भी और रूमी बरगा नहीं कि मेरी जामी वर्गी टोर भी नहीं पर मैं कसमी खुदा दी खाना कि मेरे आका जिया कोई और भी नहीं तड़पदा भी पिया है ते दरूद व सलाम पिया पढ़दा है बकरियां दी तरह रिंगदा होया घुटनियां दे पल गोडियां दे पल पैरां दे बल हत्थां दे बल चलदा आ रहा है काफिले दे सरदार ने बकरियां दे रेवड़ जो अब्दुर्रहमान जामी नू कढिया हथ खूनो खून ने घुटने खूनो खून ने रो के अर्ज करदा काफिले दे सरदारा हुण ए ना की कि आका ने मना फरमा दिता है पर की करदा काफिले दे सरदार मन करना मना करने वाले आमना दे लाल ने इमाम हसन इमाम हुसैन दे नाना हुजूर ने अम्मा फातिमा दे बाबा ने अली दे यार ने प्यारे आका ने हुक्म फरमाया है मैं की करा काफिले दे सरदार ने अर्ज कीता अब्दुर्रहमान जामी रुक जा अब्दुर्रहमान जामी रुक गया काफिला भी चला गया काफिल बकरियां दा रेवड़ भी चला गया जदों चलदियां चलदियां वेखिया जदों चलदियां चलदियां वेखिया ते उन्हां बकरियां दे रेवड़ दे पिछे 5 लोग जिन्हां कोल संदूक ने सरो समान ने काफिले वाल दा अनाज ओ लेके आ रहे ने अब्दुर्रहमान जामी हाथ जोड़ के अर्ज करता है ए काफिले वालो मेरी एक इल्तिजा सुन लो ओ खुदा दी कसम मेरा वजन कोई नहीं मैं तुहाडा सरो समान सिर ते चुकांगा कि जदों काफिले वाले मैनू वेख लवन मैनू संदूक च बंद कर लेना ताकि मैं दरे मुस्तफा ते पहुंच जावां। अब्दुर्रहमान जामी ने सामान चुकया अब्दुर्रहमान जामी ने सामान चुकया तो सामान क्यों ना चुकदा अगर मेरे कमली वाले आका मक्के पाक च बैठे अम्मा दा सामान चुक सकते ने ये ते गुलाम है ये ते गुलाम है मेरे करीम आका वेखिया मक्का पाक दी प्यारी धरती है एक अम्मा समान बन के बैठी है वो समान भी बड़ा वजनी है उहदे विच झूठे खुदा भी ने झूठे राम भी ने झूठे मंदिर भी ने सरो समान भी है मेरे आका गुजरे पूछे अम्मा क्यों बैठी है आख्या बेटा हुण नहीं बैठी मैं सुबह दी बैठी हां मैनू लोकां ने दस्सिया है इत्थे मुहम्मद अरबी आया है जेड़ा उसनू वेखदा है अपनी ईमान तो दूर हो जांदा है उहदा कलमा पढ़ लेंदा है
بڑا بڑا جادوگر ہے۔ میرے آقا مسکرا پے آکھیا ماں ہو تے دس کی آکھنا چاہنی ہے؟ آکھیا بیٹا میں چاہنی ہاں مکے دی دھرتی چ نہیں رواں گی، نہ انہوں ویکھاں گی نہ ادا کلمہ پڑھاں گی۔ اما نو کیا خبر او میں کدا ذکر کر رہی ہاں، او میں کدی گفتگو کر رہی ہاں؟ قربان جاواں میرے آقا سامان اٹھا کے اما دے سر تے نہیں رکھیا، پر وہ سارا سامان چاہ کے اپنے سر تے رکھیا، فرمایا ماں نال چل تینوں تیرے مقام تے چھوڑ کے آواں۔ اما چل دی پئیے آدھی ہے میرے پترا اے میری گل ذہن چ رکھ لویں، او میرے پترا گل ذہن چ رکھ لویں، اس مکے پاک دے جادوگر تو بچی جے تینوں ویکھ لیا تے تو تے دین چا دے گا، اپنا عقیدہ چھڑ دے گا، اپنا دین چھڑ دے گا، دین محمد چا جائے گا۔ میرے آقا مسکرا رہے نے۔ جدوں وقت آ گیا اما نے آقا بیٹا سامان رکھ دے، آقا کریم نے سامان رکھیا۔ اما کہن لگی بیٹا میری نصیحت سن لے، او دے کول بچ جاویں، او بڑا جادوگر ہے جڑا اونوں ویکھ لیندا او دے کلمے پڑھ لیندا ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، جیڑا اس نو ویکھدا ہے کلمے پڑھ لیندا ہے۔ تے پترا میں نہیں پوچھیا تیرا نام کی ہے، تو کون ہے، کنا سونا جوان ہے، میں تے اس رب کو پوچھنی ہاں جی رب تو اپنا محبوب بنا لائی تس نوجوان نو بنا دیندا، لوکاں نال محبت تے کردا ہے۔ میرے کریم آقا مسکرا کے فرماندے نے ماں جس محمد عربی دا گھر چھوڑ کے آئی ہے میں وہ محمد عربی ہاں، تے ماں کہنے لگی پتر جے تو محمد عربی ہے تے لوگ جھوٹ کہندے نے، میری انگلی پر مینوں کلمہ پڑھا، میں بھی دین اسلام دی صفائی بننا چاہنی ہاں۔ بت شاعر کہندا ہے کہ طیبہ بہ کے چا پیتی، کوئی طیبہ بہ کے چا پیتی، تے اجڑی بس ویسا او جدو سونے نگاہ کیتی۔ اللہ یا رسول قربان جاوائیں یہ آقا دے پیارے غلام نے جے میرے آقا نے اما دا سامان چایا ہے، کافروں محبت اظہار فرمایا ہے، تے غلام نے عبدالرحمان جامی سامان چکیا چلدا جا رہا ہے، چلدا جا رہا ہے۔ جو رات ہوئی کافلیاں نو اج کیتا کافرے والو مینوں صندوق دے اندر لکا لو تاکہ تواڈے کافرے دا سردار میرے تے نظر نہ پاوے، میں آقا دی بارگاہ جانا چاہنا وا۔ جو رات ہو گئی کافرے والے رک گئے، عبدالرحمان جامی صندوق تے چھپ گیا، لک گیا، اندر رہ گیا، بکسا بند کر دیتا گیا۔ رات ہو گئی، رات آخری پہ رہی، میرے کریم آقا دی قافلے تے سردار نو زیارت ہو گئی۔ میرے آقا فرماؤندے نے اے قافلے دے سردار تینوں منع کیتا ہی کہ عبدالرحمان جامی نو حکم کریں کہ میرے در مصطفیٰ تے ناوے اج کیتی سونیاں قافلے چ نہیں، اج کیتی سونیاں بکریاں درے وڑ چ نہیں۔ میرے کریم آقا نے فرمایا ہے جڑے قافلے دا سرو سامان لے کے آ رہے نے او دے صندوق دے اندر عبدالرحمان جامی ہے، تڑپ بھی رہے تے رو بھی رہے، نالے کہہ رہے ہے اللہ اکبر اللہ اکبر، رو بھی رہا ہے تڑپ بھی رہا ہے۔ کافر سردار نے صندوق کھولے تو عبدالرحمان جامی آ کر درود پہ پڑھتا ہے، ہزاروں قطار رو رہے ہیں، تڑپ رہے ہیں، تڑپ رہے ہیں۔ کافر سردار نے کڈیا تے ہاتھ جوڑے، قبلہ ہاتھ جوڑے، اے عبدالرحمان جامی تیری محبت اپنی جگہ پر، آقا دا حکم ہے یار رک جا، وہ نہ ہوئے تیری وجہ اسی بھی درکارے جائیے۔ عبدالرحمان رک گئے، ہوا پہ چل دی ہے، عبدالرحمان جامی ہوا وال ویکھ کے کی کہہ رہے ہیں کہ صبا درے مصطفیٰ تے جا کے، مل کے کہہ دیجئے صبا درے مصطفیٰ تے جا کے، کمی درود و سلام میرا نبی جی دے قدماں تے سر جھکا کے، کمی درود و
سلام میرا کی کہنا کہ تو لے کے بوسا او جالیاں دا او جالیاں کر موالیاں دا سوال کے سوالیاں دا کمی درود سلام میرا. اللہ کرے سارے مدینے پاک چلے جائیے. قربان جاؤں وقت کے اندر انی گنجائش نہیں. بارگاہ سرور کونین دے اندر وہ کعبے دا سردار پہنچیا حضور دے قدمہ دے سامنے کھلو کے عرض کیتی سونے بڑا پیارا شکے صبح و شام تھوڑے درود پڑھدا ہے صبح و شام محبتاں دا اظہار کردا ہے بڑی عقیدت والا ہے بڑی محبت والا ہے بڑی محبت والا ہے بڑا خوبصورت عاشق ہے جدوں ویکھیا حضور تیری بارگاہ دے اندر درود پڑھدا ہے قافلے دے سردار آج جی نال ہاتھ پہ جوڑ کے عرض کردے نے سونیا معاف کر دیو اگر وہ آ جاندا تے ساڈے قافلے دے وی آون دے مقصد پورے ہو جاندے. قافلے دے سردار سوال پہ کردے نے تے غیب چو آواز آئی قافلے دے سردار خاموشی نال سن لے توجہ کر لے جس محبت نال جس عقیدت نال جس محبت نال جس پیار نال عبد الرحمان جامی در مصطفیٰ تے آلے آئی جدوں ایتھے پہنچ جاندا تے میرے رب والوں آواز آندی میرے سونے محبوب اپنے قبر انور دے وچوں باہر آ کے اپنے غلام دا استقبال کرو. سبحان اللہ. میں نے چاہتا کہ راز فاش ہویا میرا عشق بھی رومی ورگا نہیں میری جامی ورگی ٹور بھی نہیں میں قسم خدا دی کھانا ہاں میرے آقا جیا کوئی اور بھی نہیں تے پتہ آپ نو حالاں دا تے مندیاں نو گل لانا یہ کم لجپالاں دا میرے کریم آقا دا کنا کرم ہے کسی گناہگار بھی ہاں سیاکار بھی ہاں بدکار بھی ہاں اگر پہلیاں قوماں گناہ کرنا تے فوراں چہرے بگڑ ویندے ہیں اگر ای سارے چہرے سلامت ہیں کریم آقا دا صدقہ اج بھی سن سوچنا پوسی کدوں ہدایت سے پیدا ہوں گے اور کدوں آقا دی سچی محبت عطا فرمائے اللہ پاک سن سارے نو قبلہ دی حکم دے مطابق میں تشریف لے کے آیا اللہ پاک انہاں دا حکم نامہ من دی توفیق عطا فرمائے اور جتنے احباب بیٹھے ہیں سن سچی آقا کریم دی بارگاہ محبت دی توفیق عطا فرمائے. کوئی اچا درود پڑھے کوئی جھکا پڑھے کوئی بلند یا رسول اللہ آکھے کوئی جھکا آکھے کوئی سونے انداز نہ پڑھے کوئی کمرے بہ کے پڑھے ہن سارے عاشقوں کے کلمہ گو دے تنقید کرنا حق نہیں اسا سارے کلمہ گو ہاں تے کلمہ گو نو نہیں آکھنا بھائی تو ہاتھ چیسے دا عاشق ہے تو ہاتھ نہ چاہتے جو عاشق نہ ہوئے آتاوے نہ کوئی عاشق نہ ہوئے آوے نہ یہ عاشق ہیں. اگر کوئی اچھا آکھے یا رسول اللہ وہ بھی عاشق ہے کوئی جھکا آکھے سبحان اللہ یا رسول اللہ وہ بھی عاشق ہے. نبی پاک دا کلمہ پڑھن والا دین اسلام دا سپاہی ہے دین اسلام دا سپاہی ہے ایو سچائی ہے ایک قرآن ایک ایمان ایک نظام ایک مصطفیٰ دی پیاری جان اسا سارے رج کے ہاں رل کے ہاں سارے اس دین دے غلام اور انشاءاللہ غلامی سارے اسا ایک ہاں. اللہ تبارک و تعالیٰ ساری اس مندل قبول